بسم اللہ الرحمن الرحیم۔ امام حسین علیہ السلام۔ السلام اے نور اول کے نشاں، السلام اے راز دار کن فکاں، السلام اے داستان بے کسی، السلام اے چارہ ساز بے کساں، السلام اے دست حق باطل شکن، السلام اے تاجدار ہر زمان، السلام اے رہبر علم لدن، السلام اے افتخار عارفاں، السلام اے راحت دوش نبی، السلام اے راکب نوک ثنا، السلام اے بو ترابی کی دلیل، السلام اے شہباز لامکاں، السلام اے بو ترابی کی دلیل، السلام اے شہباز لامکاں، السلام اے ساجد بے آرزو، السلام اے رازدار قدسیاں، السلام اے ذوالفقار حیدری، السلام اے کشتہ تسلیم جاں، السلام اے مستی جام نجف، السلام اے جنبش کون و مکان، السلام اے راز قرآن مبین، السلام اے ناطق راز نہاں، السلام اے ہم نشین ریگ و دشت، السلام اے کچھ کلاہ خسرواں، السلام اے در دین مصطفیٰ، السلام اے معدن علم رواں، السلام اے گوہر عین علی، دین پیغمبر کے عنوان جلی۔